صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بآواز بلند درود پاک پڑھو سارے دوست۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا نور اللہ۔ تو ہی بے کسوں کا ہے تیری شان جل جلالہ، تو ہی بے کسوں کا ہے آسرا، تیری شان جل جلالہ، تو ہی ہر بشر کا ہے مدعا، تو ہی ہر بشر کا ہے مدعا، تیری شان جل جلالہ۔ بے حیا بھی تو ہے، نہاں بھی تو ہے، یہاں بھی تو ہے، وہاں بھی تو کہ ہے تو ہی تو نہیں مثل تیرا، کہ ہے تو ہی تو نہیں مثل تیرا، تیری شان جل جلالہ، تو ہی بے کسوں کا ہے آسرا، تو ہی بے کسوں کا ہے آسرا، تیری شان جل جلالہ، تو ہی بے کسوں کا ہے آسرا، اور تو ہی رب ہے، تو ہی کریم ہے، تو قدیر ہے، تو رحیم ہے، تو ہی رب ہے، تو ہی کریم ہے، تو قدیر ہے، تو رحیم ہے، تو ہی ہے خدا، تو ہی کبریاء، تو ہی ہے خدا، تو ہی کبریاء، تیری شان جل جلالہ، تو ہی بے کسوں کا ہے آسرا،
سرا اور تیری حمد ہو سکے کیا بیان تیری حمد ہو سکے کیا بیان کہ تو ہی خالق نواں تیرے ہاتھ میں ہے فنا بقا تیرے ہاتھ میں ہے فنا بقا تیرے ہاتھ میں ہے فنا بقا تیری شان جلا جلال ہو تو ہی بے کسوں کا ہے آسرا تو ہی بے کسوں کا ہے آسرا وحدہ لا شریک دی حمد تو بعد نبی رحمت نور مجسم فخر آدم و بنی آدم حبیب پروردگار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت ذات درود و سلام دے تحائف پیش کرن تو بعد اللہ کریم نے کلام بے عیب دے اندر ارشاد فرمایا یا ایہا الذین آمنو اے ایمان آلیو اذکروا اللہ ذکرا کثیرا اللہ نے فرمایا او لوگ جیڑے ایمان لے آئے ہو جیڑے با ایمان دنیا تے زندگی پہ گزار دے ہو فرمایا بے نیاز اللہ نے تہاڈی میں ایک ڈیوٹی لان لگا اے کریم اللہ او کیڑی بے نیاز اللہ نے ارشاد فرمایا اذکر اللہ اللہ نے فرمایا بہت زیادہ میرا ذکر کرے ذکرن کثیرا فرمایا کثرت دے نال ایک کثیر کثرت جو ہے یہ دا مطلب ہے بہت زیادہ اللہ دا ذکر اللہ بے نیاز نے اپنے بندیاں نو فرمایا وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا فرمایا میری تسبیح بیان کریا کرو صبح ہر وقت میرے ذکر دے وچ گم ریا کرو عزیزان محترم اے اللہ تعالیٰ نے انسان دے قلبی سکون واسطے ایسا نسخہ کیمیا دسیا جدے تے عمل کر کے بندہ روحانی اور ذہنی اور قلبی سکون پایا اے دور حاضر دے اندر ہر انسان کسے نہ کسے پریشانی دے وچ مبتلا ہے کسے نہ کسے مصیبت دے اندر مبتلا ہے دو وجہ ہوندیاں نے انسان دی پریشانی دیاں ایک دولت دا لالچ اور ایک ذکر الہی نو کنڈ کر دے اے دو چیزاں بندے دی بے سکونی دا باعث بن گیا ایک اللہ دے ذکر نو کٹا دینا ذکر الہی تو غافل ہو جانا اور دوسرا دنیاوی مال و زر دے پیچھے دوڑنا فرمایا کل متاع دنیا قلیل اللہ فرماندا ہے او لوگو دنیا دے مال دے پیچھے دوڑ دے یہ تے تھوڑا جہا فرمایا متاع دنیا قلیل یہ دنیا دا مال تھوڑا جہا
اللہ اکبر. سامعین محترم، جس مال نو اللہ تعالی تھوڑا فرما او دے تے نظر مارو، کروڑاں سال بنی دنیا تاریخ پہ نظر مارو، بڑے بڑے فرعون قارون جنہ دیاں خزانے دیاں چابیاں اونٹاں تے لدیاں وہ بھی دنیا تو گئے. اونا دا متاع، اونا دا مال قیامت تک اینا دنیا کول زارے کہ انہوں نے پتہ ہی نہیں ساڈے کول مال و دولت. یہ سارا اکٹھا کر کے اللہ نے فرمایا متاع دنیا قلیل، یہ تے تھوڑا جی. سبحان اللہ بول دے ہو گے یا اللہ زیادہ کی اے دنیا دا متاع، دنیا دا مال، دنیا دا زر اے تے تھوڑا جی ہے. جدا ذکر تو پاک کلام وچ کیتا ہے کہ دنیا دے مال دے پیچھے نہ نسوئے، تھوڑا جہا مال. اللہ اکبر. او دا قلیل اے نہ زیادہ ہے جنہوں اللہ فرمائے تھوڑا جہا مال ہے جدے پیچھے ساری دنیا نس دی. یا اللہ کثیر کی ہے، فرمایا میری رحمت، میری رحمت دے پیچھے دوڑو، میری رحمت بڑی وسیع اے نہ مکنا. تسی اس زر دے پیچھے دوڑ دے ہو جڑا تھوڑا جہا ہے، فرمایا میرے کرم دے پیچھے دوڑنا، میری رحمت دے پیچھے دوڑو، میرے فضل اور میری شفقت دے پیچھے دوڑ لاؤ. اے بہت وسیع، اے بڑی وسعت رکھدا ہے میرا کرم، میرا فضل. عزیزان محترم، کوئی بندہ امیر ہے تے او بھی پریشانی دا شکار، کوئی غریب ہے او بھی پریشانی دا شکار، کوئی ادنا ہے، آلہ ہے، گورا ہے، کالا ہے، اجمی ہے، عربی ہے، سب پریشانیاں چ ڈبے پے. اللہ اکبر. اے وجہ کی ہے؟ کوئی نہ کوئی پریشانی دا سبب ضرور. کوئی اولاد والوں پریشان، کوئی مال والوں پریشان، کوئی جناب اعلیٰ بیماریاں تو پریشان. یعنی ہر بندہ کسی مصیبت سے ڈبیا پیا. اے دی وجہ اے وے کہ بندہ جدو ذکر الہی تو غافل ہو جاتا، مصیبتاں پریشانیاں انہیں زندگی دا ایک حصہ ہے، یہ اوندیاں نے، لیکن جڑا اللہ دا ذکر کرن والا ذاکر ہے او دا دل نہیں ڈولدا، او دا دل کمبدا نہیں، کمزور نہیں پیندا، او پرواہ نہیں کردا. کیونکہ جدوں کوئی مصیبت آئے وہ کہندا ہے انا للہ و انا الیہ راجعون. اے جو کچھ ضائع ہو گیا ہے، اے مال جو اللہ نے عطا فرمایا سی، راجعون او دا ہی سی، او دے ول پلٹ گیا. او دا عطا کردا سی، او دے ول پلٹ کے چلا گیا ہے. اے دے چوا ویلا کرن دی، اوزاری کرن دی تے رون کرلان دی کیڑی گل ہے؟ عزیزان محترم، اے اونا لوکاں دی گل ہے جنہاں نے اے دے تے عمل کیتا ہے کہ اللہ دا ذکر نہیں چھڑنا. اللہ اکبر. جو دم غافل سو دم کافر. سلطان باہو فرماندے رحمت اللہ علیہ سانو مرشد اے پڑھایا کہ اللہ دی اطاعت، اللہ دے ذکر تو علاوہ ایک لمحہ بھی تیرا گزر گیا، ایک سا بھی تیرا یاد الہی تو غفلت نال گزر گیا تے سمجھ لے کہ وہ تیرا ایمان دی حالت کفر جا. اللہ اکبر. کیونکہ جڑا اللہ وحدہ لا شریک دے نال محبت کردا ہے، جڑا کملی والے نال پیار کردا ہے، جڑا بے نیاز دے نال محبت کردا ہے، فرمایا بے نیاز اللہ نے جڑا میرا ہو جاندا ہے، ہر ویلے میرے ذکر ول دوڑدا ہے. دل یاد لے بلایا، دل یاد لے بنایا، تعریف لئی زبان، دل یاد لے بنایا، دل یاد لے بنایا،
بنایا سونے دے اکھیاں بنایا سونے دے دیدار واسطے اکھیاں بنایا سونے دے اکھیاں بنایا سونے دے دیدار واسطے کی نہ کیتا یار نے کی نہ کیتا یار نے اس یار واسطے اور رب محفلاں سجائیاں نے سب محفلاں سجائیاں نے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے رب محفلاں سجائیاں نے جی چاہتا ہے تحفے میں بھیجوں میں انہیں آنکھیں درشن کا تو درشن درشن کا تو درشن ہو اور نذرانے کا نذرانہ درشن کا تو درشن ہو درشن کا تو درشن ہو نذرانے کا نذرانہ سب محفلاں کریم اللہ نے فرمایا میں انہیاں نعمتاں نال تینوں نوازیا ہے وحدہ لا شریک نے فرمایا تو میرا ذکر کرتا رہا تو میرا ذکر کرتا رہا کر تیرا قلب میرے ذکر دی مٹھاس محسوس کرتا رہے تیریاں نگاہاں میری رحمت دے جمیاں رہن بے نیاز فرماندا ہے پھر تینوں کوئی چیز ہلا نہیں سکتی پھر میں تیرے تے مور لا دیاں گا لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اے جڑا میرا بندہ ہے سبحان اللہ بولو ذرا اللہ فرماندا ہے پھر میں مور لا دیاں گا اے جڑا میرا بندہ ہے اینوں کوئی غم تے کوئی خوف نہیں اللہ دا بندہ اور اللہ دا بندہ کیڑا ہے جدا سب کچھ اللہ واسطے ہوئے جدا سب کچھ اللہ واسطے ہوئے وہ اللہ دا بندہ اگر حضور فرماندے نے کسے تو نفرت کرے تے رضا الہی واسطے اگر کوئی بندہ اللہ دا نافرمان ہے تے او دے تو نفرت کر جائے اگر کوئی اللہ نال پیار کردا او دے نال پیار کرے فرمایا او اللہ دا بندہ ہے جدی ناراضگی بھی اللہ دی رضا واسطے ہوئے جدی محبت بھی اللہ دی رضا واسطے عزیزاں نے محترم فرمایا تیرے کل سارے تین سکون نہیں ملے گا یا تے تو سخی ہوئے ونڈدا رہیں پھر تیرے دل نو سکون ملے گا تیری اولاد کثرت نالے تینو سکون نہیں ملے گا بشرطے کہ تیری اولاد اللہ وحدہ لا شریک دے ذکر دے نال پیار کرنا لیا پھر تیرے قلب نو سکون ملے گا اللہ اکبر فرمایا اگر تو سکون چاہنا ہے کریم اللہ نے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ فرمایا تیرے دل دا جڑا اطمینان اعلی بذکر اللہ تطمئن القلوب تیرے دل دا مطمئن ہونا تیرے قلب دا سکون پا جانا تیری روح دی تسکین اور تیرا اطمینان نہ تے میں مالو زر دے وچ رکھیا نہ میں بہت بڑے قبیلے تے خاندان دی وجہ تو تینوں سکون دینا نہ تیری اولاد دی کثرت دی وجہ نہ تینوں سکون دینا
دینا ہے؟ فرمایا الا بذکر اللہ، بس ہر ویلے میرا ہی ذکر کردا رہیا، ہر ویلے میرا ہی ذکر کردا رہیا کر، ہر وقت میرا شکر کردا رہیا کر، ہر وقت میرے کولو ڈردا رہیا کر، استغفار کردا رہیا کر۔ عزیزان محترم، کریم اللہ نے فرمایا جدو ہر وقت تیری زبان میرے ذکر دے نال تر رہے گی، اللہ اکبر، حضور فرماندے نے انج دعا کریا کرو اللسان الذاکر، اے اللہ ذکر والی زبان عطا فرما، وقلب شاکر، اے لا مقام دے والی شکر کرن والا دل عطا فرما۔ یہ بھی بہت بڑی گل ہے کہ شکر کرن والا دل بندے نو اللہ عطا فرما، ورنہ بندہ شکوہ تے کردا ہے شکر نہیں کردا، شکوہ تے کردا ہے شکر نہیں کردا۔ مثال دے طور تے اللہ اکبر، شیخ سعدی رحمت اللہ علیہ فرماندے نے افسوس ہے تیرے تے اے بندیا، اللہ دیاں نعمتاں کھاندیاں کھاندیاں تیرے دند ٹوٹ گئے، تیریاں ہڈیاں بوسیدہ ہو گئیاں، تیری کمر جھک گئی، تیری نگاہ مدھم پہ گئی، اللہ دیاں نعمتاں کھاندیاں کھاندیاں عمر گزر گئی تیری، مگر تیرے شکوے کٹ گئے، تیرے شکوے نہ کٹے۔ کدے تو آنا ہے مینوں بیماری لا دیتی سو، کدے آنا ہے میری اولاد نافرمان ہے، کدے آنا ہے میں بڈھا ہو گیا میرے جسم سے جان نہیں رہی، آئے آئے شکوے شکوے کری جانا۔ کاش کہ تیری زبان تو حضرت ایوب علیہ السلام دی طرح شکر ہی نکلدا، شکر ہی نکلدا۔ اللہ اکبر، بندہ حضرت شیخ سعدی رحمت اللہ علیہ نے فرمایا اور حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ آپ فرماندیاں نے بندہ شکوے دی پٹی تے جلدی بن نہیں، کدے شکر دی پٹی بن، کدے شکر دی بھی پٹی بن، بندے نو ماڑی جی خراش آئے نا چنگا وڈا سارا پتھر مل کے باہر نکل پیندا، لوگ ہی پوچھن بابا جی کی ہویا ہے، اے خیر تے اے پٹی بننی ہے، او پٹی نہیں ہوئے بلکہ بڑا وڈا پٹا بجا ہوندا، او یار سٹ لگ گئی نا انج نگاہ بڑا مشکل بچیا، بڑی کوشش کیتی، اللہ فرماندا ہے شکوے دی پٹی تے تو بن لئی ہیں، تینوں ماڑا جا چکا لگا تے سب کچھ بھول گیا، شکوے کرنا تے تو اپنی تعریف کرنا ہے کہ میں جو کوشش کیتی تے میں جو کوشش کیتی تے بچیاں، کدے تیری اس زبان تو نکلدا پٹی بن کے اندر ہی رہتا نا، لوکاں نوں نہ وکھاندا تے اندر ہی میرا شکر کردا، آندا یا اللہ تیرا شکر ہے تو مینوں بہت بڑی کسی آفت تو بچایا، یا اللہ تیرا شکر ہے مینوں چلدیاں پھردیاں رکھے، تیری زبان تو شکر تے نہ نکلیا، پٹی بن کے لوکاں نوں وکھان نکل پیا دسن شکوے کرن اس ذات تے، کیونکہ کل شین قدیر تے ہوئی گیا، موت و حیات تندرستی بیماری یہ تے اودے ہاتھ چاہیے نا، اودے دستے قدرت، آپ فرماندے نے کاش کہ تو شکوے دی پٹی نہ بندا، حضرت رابعہ بصری سلام اللہ علیہ فرماندے نے، اللہ فرماندا ہے شکوے نہ کریا کر، شکر کرے، میرا ذکر کریا کر۔ عزیزان محترم، ہمیں مرتبے نہیں مل جاندے، ہمیں مقام نہیں مل جاندے، کریم اللہ نے فرمایا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ، الا بذکر اللہ تطمئن ذکر کرے گا جدو تو میرے ول دھیان کر لے گا۔ حضرت پیر میر علی گولڑوی رحمت اللہ علیہ آپ آدھے نے میری چھوٹی جئی عمر، نکی جئی عمر، چھوٹا جیا قد، فرما دے نے اینی کو میری عمر کہ دروازے دے درمیان دی جڑی زنجیر ہے، جڑی دروازے دے درمیان کنڈی لائی جاندی ہے، آپ فرما دینے او کنڈی تک میرا ہاتھ بھی نہیں سی پہنچ دا، میں کی کرنا۔ حضرت پیر میر علی گولڑوی رحمت اللہ علیہ
آپ نے جنہاں نو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا دیدار ہویا آپ دیا سنتا رہ گیا خواب اندر ان کر کے آنکھ لگی تے رسول کریم دی زیارت ہوئی آپ نے فرمایا میرے علی سیدے نانے دیا سنتا چھڑ کے ستا پہ جدیاں سنتا رہ جال زیارت لئی مدینے والا آیا جائے اللہ اکبر کبیرہ حضرت پیر میر علی رحمت اللہ علیہ نے اج کر کے بیندی یا کیا میں صدقے جاواں مدینے والا یا پا گیا او میر علی سرکار فرما دے اینی کو عمر چھوٹا جیا قد آپ آندے دروازے دے درمیان والی زنجیر میرے کولوں نہیں سی کھل دی اج تیرا بچہ آرام کیتا ہے تے آنا ہے پتر ستا ہے سردی بڑی ہے مسجد 14 بھیجاں گا جدو پا لگن گیا سکول لئی کوڑ چھڑ کے آنا ہے اوہی بچہ اپنی محبت بھی ویکھ لے پھر قلبی سکون کیویں لبدا پھرنا ہے اللہ اکبر کبیرہ اے او لوگ نے جنہاں اللہ دے دین نال پیار کیتا ہے اللہ وحدہ لا شریک نال محبت فرمائی ہے آندے نے میں او زنجیر تک ہاتھ نہ پہنچنا کرنا کار آلیا سو جانا میں ایک چٹو دکیل نہ کرنا چٹو نو تکا لا کے نیڑے کرنا دروازے دے وہ چٹو دے اتے کھلو کہ میں کنڈی کھولنی جا کے سرد پانی وچ کھلو جانا ساری رات میں اللہ دا ذکر کرنا ساری رات یاد الہی وچ گزارنی تہجد ویلے میں واپس ہونا کرنا سردی دا موسم ہے عمر 4 تو 5 سال دے قریب ہے سرد پانی وچ کھلوتا پہاڑیاں وچ میرے علی اللہ دا ذکر پیا کر دے اے ذکر الہی کرنا کائنات نو پیا دس رہے عمر کوئی بھی ہوئے جدو لگن لگ جاندی ہے جدو لو لگ جاندی ہے پھر نہ سردی ویکھی جاندی ہے نہ گرمی ویکھی جاندی ہے نہ جناب اعلیٰ اے رات دی تاریکی تو خوف کیتا جاندہ ہے عشق لگا سی کھیڑا کھیڑ دینوں بھول گئی میری کی تیسی طرح پھریل والی اوہ انہوں تک دیا بھول گیا کجل پایا سیار دے وکھنے کجل پایا سیار دے بکھنے لئی اونو تک دیا جل گیا حیدر شاہ اس گلی کلی میں نہیں رلیا وہ کئی رول دیا گیا اس گلی کلی میں نہیں رلیا او کئی رول دیا گیا اللہ اکبر او بندہ ہے جن نے رات دی تاریکی وچ کار چھڑ دینا کرنا ایویں تے نہیں نہ لوگ رس بنا دے اللہ دے بندے نے جنہاں نے اللہ نال یاری اے اللہ دے بندے نے ایک دن آپ اپنا سٹیشن تے جاندے پے پیر میر علی رحمت اللہ علیہ جدو بندہ اینا اللہ دے قریب ہو جائے اینا اللہ دے ذکر تے کھب جائے پھر اللہ تعالیٰ روحانی طاقت عطا ایک جسم دی طاقت ہے ایک روح دی طاقت ہے اللہ اکبر پھر اللہ روح دی طاقت عطا ایک انگریز گزرے پیا
جناب انج کر کے نشانہ ماریا ایک پرندہ ڈگ پیا انہیں آخیا اے میرا ہتھیار ہے اے اس طرح تینوں چلائیے تے اے مار دیندا ہے پیر میرے لیے مسکرائے پھر سبحان اللہ آپ مسکرائے مسکرا کے نا اس پرندے دے قریب ہوئے او جڑی تسبیح آپ دے ہاتھ دے وچ سی انج کر کے او دے نال لائی تسبیح نال لائی تے پرندہ اٹھ کے تے اڈ پیا آپ نے فرمایا تیرا ہتھیار ماردا ہے تے میرا ہتھیار زندہ کردا ہے انہیں کلمہ پڑھیا مسلمان ہو پھر اللہ تعالی اینا مقام عطا فرما دیندا ہے جڑا اللہ دا ذکر کرے جڑا اللہ دا ذکر کرے عزیزان محترم اللہ تعالی نے اپنی مخلوق دے وچ ایک گل یاد رکھنی تسی وہ چیز تخلیق ہی نہیں فرمائی جڑی او دا ذکر نہ اللہ نے جنی مخلوق بنائی زمین و آسمان اور زمین و آسمان دے وچ جنی مخلوق بنائی اللہ تعالیٰ دا ذکر کرتا اور حضور فرماندے نے اسلام جدوں دروازہ بند کردا نا بندہ جڑی چیز دی آواز ہوندی او بھی اللہ دا ذکر کرتا حجر و شجر حیوانات نباتات سب اللہ دا ذکر کرتا ایک دن حضرت موسیٰ نبی اللہ علیہ السلام آپ نا کلیم اللہ گزرن پہ جنگل دے وچ تے من دے اندر خیال آیا کہ میں اللہ دا ذکر پیا کرنا ویران جنگل ہے بیابان ہے اتھے کون اللہ دا ذکر کردا ہوئے گا میں موسیٰ تو علاوہ بس دل چ ایک خیال آ گیا کہ میرے تو علاوہ اتھے کون ہے جڑا اللہ دا ذکر کردا ہوئے گا تو خیال آیا اللہ تبارک و تعالیٰ نو جلال آ گیا قدرت الہی جلال پکڑ گئی آواز قدرت آئی اے جبریل حکم رب جلیل فرمایا آواز دے دیو جنگل دے درختوں میرے ذکر دی آواز اچھی کر دیو اے حجر و شجر میرے ذکر دی آواز بلند کر دیو اے زمین دے ذریعو میرے ذکر دی آواز ذرا اچھی کرو حضرت موسیٰ علیہ السلام نے ویکھیا درختہ والوں بھی ویکھیا تے اللہ اللہ دی آواز آ رہی آنے زمین دا ذرہ ذرہ اللہ اللہ پیا کر دے اے جناب اعلیٰ ہر پاسیوں ذکر الہی دیا گونجا پہ گئیا حضرت موسیٰ علیہ السلام نے سجدے وچ سر رکھیا اگر یا اللہ بس میرے من اندر خیال آئے میرے تو علاوہ تیرا ذکر کوئی نہیں کردا ہوئے گا آواز قدرت آئی ہے پیارے کلیم اللہ میں وہ چیز بنائی کوئی نہیں جڑی میرا ذکر نہ کرے میں انسانہ دی بہتری لئیے نہ دیا آوازہ مدم فرما دیتیا نے ہولیاں کر دیتی اللہ کریم نے میں وہ چیز تخلیق ہی نہیں فرمائی جڑی میرا ذکر نہ کرے اے پیارے کلیم اللہ میں تے انسانہ دی بہتری لئی انہ دی آوازاں مدم کر دیتیا نے اگر ایک بندہ لوٹے نو کھڑ دے استنجا کرن لئی وہ لوٹا اللہ اللہ کرے بندہ او دن استنجا کرے گا زمین دے اتے قدم رکھنے انج قدم نیڑے کیتا تے تھلے اللہ اللہ دی آواز آئے بندہ اتے پیر رکھے گا زمین دے نہیں رکھے گا ہر چیز اللہ دا ذکر کرتی پر اللہ تعالیٰ نے انہاں دی آواز کو پوشیدہ تاکہ انسان سہولت وچ رہن ورنہ ایک کوئی گل ہے اللہ نے وہ چیز بنائی نہیں جڑی او دا ذکر نہ کرے بلکہ انساناں نالوں زیادہ کثرت دے نال ہر چیز اللہ دی یاد وچ گم رہی ہے کیونکہ انسان نو اور بھی بڑے کام نے بڑے لالچ نے لیکن دوسریاں مخلوقاں نو وہ لالچ کو نہیں دوسریاں مخلوقاں نو اتما نہیں کیونکہ سلطان باہو فرماندے نے تیرے نالوں تے پنچھی چنگا ہے جڑا سویرے اٹھدا ہے تے شامی آ جاندا ہے نہ وہ جوڑدا ہے اکٹھا نہیں کردا کوئی فکر نہیں
فرماندے نے بن توکل پنچھی اٹھے پلے خرچ نصیب روز روزی اڈ کھان ہمیشہ نہیں کر دے نال ذخیرہ ہوں فرمایا وہ کٹھا نہیں کر دے تیرے نالوں تے وہ چنگے اللہ اکبر جیڑا بندہ اللہ دے ذکر وچ گم رہے اللہ او دے قلب نو سکون عطا ہن تے زمانہ او آ گیا جے پیر دی دعا نال کام نہ لبے بندے بیعت توڑ دے یقین کرو پیر دی بیعت توڑ دیندا تے کام تے لبا کوئی نہیں میں انی واری پیراں کھل گیا تے ہور نہ کوئی پھڑ لواں ہن ہاتھ مک گئی ہے اے توکل ہے انسان دا شرمندگی والی اللہ تعالیٰ فرماندا میں کسے بندے تے او دی طبیعت تو زیادہ بوجھ نہیں پاؤں جنہ وہ برداشت کر سکے میں انہاں کوئی بوجھ پاؤں تے اللہ دا فرمانا معاذ اللہ دے وچ شک نہیں اے دے وچ کوئی شک نہیں لا تبدیل لکلمات اللہ اللہ فرماندا ہے جو میں کہہ دیتا ہے کوئی وہ نہیں بدلدا اللہ نے فرما دیتا ہے کہ میں اپنے بندے تے نہیں بوجھ پانا جنی وہ جنی انہوں میں طاقت دیتی ہوگی اس طاقت دی سامنا تے بندے دی برداشت ٹوٹ جائے تو سمجھو دا توکل ہل گیا ہے دا یقین اپنے خدا تو ہل گیا ہے کیونکہ انہیں اگر پیٹ دیتا ہے نا منہ دیتا ہے انہیں پیٹ بھرن لئی زبان ذائقہ چکھن لئی اناج بھی دینا مگر تیریاں خواہشاں حضرت ویسے کرنی رحمت اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے اولاد آدم اپنی خواہشاں نو گھٹ کرے گا تے تو سکون پائے گا بس یہ آپ نے حد کر دی فرمایا ذکر الہی کی ڈوبا رہا کر اپنی لمبیاں چوڑیاں خواہشاں نہ رکھیا کر خواہشاں جڑیاں نے بادشاہاں دیاں بھی رہ جاندیاں تے ضرورتاں چوپڑی والیاں دیاں بھی پوریاں ہو جاندیاں خواہش نہ رکھ بس اس جہان تو جلدی جلدی گزر جا اللہ تبارک و تعالی دی بارگاہ الہ وچ دعا ہے اللہ تعالی ذکر کرن والی زبان اللہ تعالی شکر کرن والے دل عطا اللہ تعالی مصیبتاں تے صبر کرن والے وجود عطا حضور فرماندے نے انج دعا کریا کرو اللسان ذاکر وقلب شاکر اے اللہ ذکر والی زبان شکر کرن والا دل و جسد مصیبت الصابر تے مصیبتاں تے صبر کرن والا وجود حضور فرماندے نے انج دعا کریا کرو اللہ دی بارگاہ کریم اللہ عمل دی توفیق عطا فرمائے آمین واخر